حضرات گرامی خالق کائنات نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میرے تیرے کملی والے ارشاد فرما دینے، کملی والے نے فرمایا او جہان والیو سن لو میں حکمت دا شہرام، ایدہ دروازہ میرا علی ہے۔ اے علی پاک نو شانہ میرے نبی پاک نے دتیاں نے فرمایا میں حکمت دا شہرام تے ایدہ دروازہ علی نے، میں علم دا شہرام ایدہ دروازہ علی نے۔ علی پاک دی امی جان جناب والا طواف کعبہ بھی کر دیاں نے، کانا کعبہ دا طواف کر دیاں مولا علی پاک دی ولادت دا وقت قریب آ گیا، میلاد ہونے والا سی، علی پاک دنیا تے ہونے والے سی، مولا علی پاک دی طواف کعبہ پیاں کر دیاں نے، درد ذرہ ہوئی ہے، پریشان ہو گئیاں، پتہ نہیں کی ہوئے گا۔ تے شاعر نے جڑی ترجمانی کی دی ہے، شاعر کہندا ہے حیران تھی فاطمہ، حیران تھی فاطمہ کے اندر کدھر سے جائیں، کیونکہ خانہ کعبہ دا طواف بیاں کر دیاں نے، اندر داخل ہون دی کوئی جگہ نظر نہیں آ رہی، تے پریشانی دے عالم دے اندر سوچی بیاں نہیں ہے۔ اللہ دی بارگاہ دے اندر آواز آئی حیران تھی فاطمہ کے اندر کدھر سے جائیں، آواز دے رہی تھی دیواریں، آواز دے رہی تھی دیواریں، کون دیواریں جنہ دے بارے لوکی آنکھ دینے نبی غیب دی علم نہیں جاندا، معاذ اللہ نبی کند دے پیچھے دی خبر نہیں جاندا، ادھر تے کندہ خانہ کعبہ دیاں گلاں پیاں کر دیاں نے، اے خانہ کعبہ دیاں اے جناب والا دیوارہ جو آواز آئیے، دیوارہ پیاں کہندیاں نے حیران تھی فاطمہ کہ اندر کدھر سے جائیں، آواز دے رہی تھی دیواریں کہ آئے تو ادھر سے آئے، اوروں کے لیے حکم ہے آئے تو در سے آئے، اہل بیت کے لیے حکم ہے کہ وہ جدھر سے جائیں ادھر سے آئے۔ آکھو سبحان اللہ، بلند آواز آکھو سبحان اللہ۔ ہاں جی چپ چپ بندہ تے بور لگدا ہے، چپ چپ بندہ تے بور لگدا ہے، خوش خوش ہووے تے کچھ ہور لگدا ہے، پوریاں 90 نیکیاں لبدیاں نے، سبحان اللہ تے کیڑا زور لگدا ہے۔ اے جناب والا مولا علی پاک آپ دی ولادت تو پہلا کسے بچے دی ولادت کسے بچے دی ولادت خانہ کعبہ دے اندر نہیں جے ہوئی، ایک کوئی ماں دلال جے کائنات دے اندر انہاں دی ولادت خانہ کعبہ دے اندر ہی ہوئی ہے۔ حضرات گرامی جی میرا تے تہاڈا ایمان ہے، اے کیڑا ایمان کہ ساڈے نبی سب تو افضل و اعلیٰ نے، میرے تیرے نبی تو اے شہر مدینہ تمام شہرہ تو افضل و اعلیٰ، میرے تیرے نبی دا قانون تمام قوانین تو افضل و اعلیٰ، میرے تیرے نبی دا دین تمام دیان تو افضل و اعلیٰ، میرے تیرے نبی دے صحابہ تمام تو افضل و اعلیٰ نے، اسی طرح ہی میرے نبی دی اہل بیت بھی سب تو افضل و اعلیٰ ہے۔ حضرات گرامی کون علی ہے؟ میں آخری گل کر کے اجازت چاہ رہا، کون علی؟ علی پاک جناب ابو طفیل واصلہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دینے لوگوں، خطبہ میں پڑھ دیاں دیکھے آئے، خطبہ بیان کر دیاں مولا علی پاک نو ویکھے آئے، علی پاک گفتگو کر دینے جی میں تواڈے نال گفتگو پیا کرنا، تسا کن لا کے سنو دے پے ہو، تے مولا علی پاک نے فرمایا او مینوں سنن والے ہو، او میرے چاہن والے ہو، میں ایتھے روئے زمین تے بیٹھ کے
میں آسماناں دے رستیاں دیاں تانوں خبراں دیواں گا۔ مولا علی پاک نے دوجا لفظ بولے ہے، فرمایا میں روئے زمین تے بہ کے، روئے زمین تے بہ کے آسماناں دے رستے بھی دسنا وا، جنت دے رستے بھی میں دسنا وا، روئے زمین تے بہ کے میں تانوں آسمان دے تاریاں دی بھی گنتی دسنا وا۔ اینیاں گلاں پیاں ہوندیاں نے، تھوڑی جی دیر گزری رب دی رحمت جوش دے اندر آ گئی۔ میرے تیرے رب کائنات نے جناب جبریل امین نو بھیجے آئے، جبریل امین آ گئے تے انسانی صورت دے اندر آ گئے نے، تے مولا علی پاک دی بارگاہ دے اندر آ گئے، ہاتھ جوڑ کے عرض کر دینے بڑا وڈا دعویٰ کیتا جے، ہائے ہائے ہائے، بڑا وڈا دعویٰ کر چھڑے آئے کہ میں روئے زمین تے آسمان دیاں خبراں دینا وا۔ او مولا علی جی میں تانوں اے پوچھنے آیا وا۔ جبریل امین آئے نے، انسانی صورت دے اندر پہ آئے نے تے پوچھ دے نے مولا علی جی دسو تے صحیح نا اس وقت اللہ دا جبریل کتھے وے؟ جناب والا مولا علی پاک نے نظر ولایت دے نال مشرق دے وال ویکھیا، مغرب دے وال ویکھیا، شمال جنوب نظرانے دوڑا لالیاں، لیکن روئے زمین تے جبریل امین نظر نہیں جے آئے۔ اللہ دے اس پیارے ولی نے نظر ولایت دے نال پہلے اسمان تو لے کے ستویں اسمان تک سدرۃ المنتہا کعبہ قوسین لوح قلم عرش و کرسی تو لنگ دیا نظراں واپس لے آندیاں نے۔ فرمایا او سوال کرن والیاں میں روئے زمین چھان مارے آئی تے مینوں روئے زمین تے جبریل نظر نہیں آیا، میں آسمان دا کونا کونا چھان مارے آئی، مینوں آسمانہ تے بھی جبریل نظر نہیں آیا۔ آ میں تینوں فاتح خیبر دسنا وا، میں اللہ دا شیر تینوں دسنا وا۔ جبریل امین زمین دے ہور کسے مقام تے نہ تے جبریل کسے آسمان دے ہور مقام تے، بلکہ جیڑا سوال کرن والا ہے مینوں تے تو جبریل لگنا ہے۔ اللہ اکبر، یا رسول اللہ، یا علی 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 یا علی یا علی علی یا